گھر دا قرضہ لاہوے تے پردیسی لاہوے، بھیناں ویاہوے تے پردیسی ویاہوے، بھرا ویاہوے تے پردیسی ویاہوے، اپنا ویاہ کراوے تے پردیسی کراوے، گھر دے مکان بناوے، پردیسی بناوے۔ کتے رشتے داراں دے شادی تے جانا ہووے تے پیسے گھلے، پردیسی گھلے۔ کتے فوتگی تے جانا ہووے، پیسے گھلے تے پردیسی گھلے۔ جدوں کل نوں اوہنے اپنے بچیاں دا کرنا، اوہ خود پردیسی آپ کرے۔ جدوں بھتیجیاں بھتیجیاں دا کرنا، پیسے اوہ پردیسی گھلے۔ جدوں اوہ واپس آ جاوے پاکستان دے وچ تے اوہو ہی بھیناں بھرا جدوں پچھدے نیں، "توں ساڈے لئی کیتا کی اے؟" اودوں اوہ مردا وے، اونی دیر نہیں مردا۔ جدوں ساریاں نوں پیسے گھلدا رہندا، اوہنوں دکھ نہیں ہوندا۔ لیکن جدوں پچھلے قدر نہیں نا کردے، ساری زندگی باہر گزار کے، پردیس دے وچ دھکے کھا کے، آپ سونا، آپ اٹھنا، اپنا کھانا پکانا، کپڑے دھونے، سب کچھ آپ کر کے، اوہنوں دکھ نہیں ہوندا۔ لیکن جدوں واپس آؤندا، جدوں بھیناں بھرا قدر نہیں کردے، دکھ اوہنوں اوس ٹائم ہوندا وے۔ پردیسی جیہڑے لوک ہوندے نیں، اوہ دل دے صاف ہوندے نیں۔ جیہڑیاں وی پردیسیاں دیاں بیویاں نیں، اوہناں نوں میں کہنا چاہنا، تسی خوش قسمت عورتاں جے، کیونکہ پردیسیاں دے دل دے وچ منافقت نہیں ہوندی، بے غیرتی نہیں ہوندی، بے حیا نہیں ہوندے۔ پردیسی جیہڑے دلاں دے صاف ہوندے نیں، اوہ مخلص پیار کردے نیں، اوہ کسے نال دھوکہ بازی نہیں کردے، ٹھگیاں نہیں کردے۔ لیکن ایہہ ملک نوں ایتھوں تک اگر اج تک 70-75 سال تک چلا کے لے کے آئے نیں تے اوہ وی پردیسی لے کے آئے نیں۔ ساڈے سوہنے ملک نوں ایتھوں تک پہنچان دے وچ، کامیابی دے وچ اگر مین ہتھ گنیا جاوے تے پردیسیاں دا گنیا جاندا اے۔ پردیسیاں دا ایس ملک دے واسطے بڑا ہی چنگا رول اے، بڑا ہی اچھا رول اے۔ اس توں کر کے میری دعا اے، اللہ پاک میرے سارے پردیسیاں نوں سلامت رکھے، ہمیشہ خوش رہن، ہسدے رہن تے وسدے رہن۔